میں زمن دجل ظہور فرما دعاواں دی قبولیت واسطے ایک صلوات بلند آواز نال تلاوت فرما۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند ہے، سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، پچھلے صاحبانی بولو نعرہ رسالت، جنہ دا امام علی ہے ہاتھ اچھا کرو علم سلام بولو نعرہ حیدری۔ اجازت ہے میں نوکری دا آغاز کروں سے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ للہ رب العالمین، والسلام علی اشرف الانبیاء والمرسلین، بلند صلوات۔ اجازت ہے فضائل پڑھیے؟ میرے دل میں سرکار حضرت عباس دی فضیلت تو آغاز کروں کہ جرت حضرت عباس، شجاعت حضرت عباس اور علی دے پتر دا روب کتنا ہی کربلا دے میدان۔ روز دعا کر دیو اور میں سا نال پاڑے واسطے دعا کر رہے ہیں۔ میں ایک جملہ پڑھن لگا اور وہ جملہ میرا نہیں، انڈیا دے ایک شاعر نے جناب بلال کاظمی صاحب، یہ انہوں دا جملہ ہے جنہ دا ادب نال پیار ہے، سوشل میڈیا نال واسطہ ہے، انہوں نے پتہ ہے بھئی وہ بڑا کمال لکھ دن سائیاں دی عظمت، اور پڑھ دے بھی بڑا کمال نے، اور پھر ملاقات بھی انہوں نال ہو گئی، شرف مل گیا، تو پھر انہوں نے میں دسیا بھئی تہاڈا جملہ ہے، تو چونکہ ایک سٹائل ہے لکھنؤ اور حیدرآباد اور انہوں دی اردو دا، تو مگر میں انہوں نے دسیا بھئی میں تہاڈا جملہ اپنے ملک جتھے پڑھا پنجابی چ پڑھ دوں، تو تہاڈا نام لے کے پڑھدا، اور یقیناً مجمع جتنی واہ واہ سبحان اللہ بسم اللہ یہ دی آواز بلند ہوئے نا، یہ داد بھی انہوں تک ہی پہنچ رہی۔ ہن میں پڑھا حضرت عباس دی جرت دا جملہ، کائنات ایک پاسے رکھا تے انہاں جملہ جڑا حضرت عباس دی شجاعت دا کیا وہ بھاری ہے صحیح۔ ایک باری جتنے بیٹھے ہو تہاڈے تے ایک سوال کر رہے ہیں، ذرا میں نے بول کے دسو، ایک چہرے تے کتنیاں اکھاں ہوندیاں؟ پچھلے نہیں بولے، سوچ لو کتنیاں اکھاں ہوندیاں؟ وہ آخران کے کربلا دے میدان وچ لشکر آئی کم از کم 9 لاکھ، 9 لاکھ دا لشکر ہوئے تے اکھاں اچھا بولو نا، 18 لاکھ ہو فرما رہے ہیں کہ جڑا کربلا دے میدان وچ 18 لاکھ اکھاں چو نیندر کھول ہوئے اس نو حضرت عباس۔ وہ ہاتھ کیوں نہیں اٹھیا جڑا ہاتھ ہلکے چماتم واسطے بلند ہوندہ ہے؟ بسم اللہ سید، بسم اللہ، بسم اللہ، سارے جرت نال بولو حیدری۔ کربلا دے میدان بسم اللہ جناب، بسم اللہ جناب۔ میں پھر آکھ دینا مرشد
میں پھر آکھ دینا تہاڈی دعا شامل ہو جاوے. میں جناب بلال کاظمی صاحب ایک انڈیا دے بڑے اچھے شاعر نے, انہوں دا جملہ پڑھے ہے اور تواڈے مجمع میں نے بڑی دعا دیتی. چلو تواڈی دعا بھی شامل ہو جائے. میں پہلے نہ تے ایک سوال کیتا ہے بھئی ایک چہرے تے کتنیاں اکھاں ہوندیاں نے, میں دسیا 2. انہاں آکھیا بلال کاظمی صاحب بھئی کربلا وچ کم از کم 9 لاکھ دا لشکر لکھیا گیا تے 9 لاکھ دا لشکر ہوئے تے اکھاں ہو گئیاں 18 لاکھ. جیڑا کربلا دے میدان وچ 18 لاکھ اکھاں چوں نیندر کھو لوے اس نو حضرت عباس. سبحان اللہ سبحان اللہ. مہربانی جی جیڑا ہاتھ اٹھے کسے دا محتاج نہ ہو, جیڑا ہاتھ اٹھے کسے دا محتاج نہ ہو. اجازت ہوئے تو میں ایک قصیدہ تلاوت کر رہا ہوں. قصیدہ شہزادہ علی اصغر دی عظمت دا پڑھ رہے ہیں اور ہر ممبر تے جدوں قصیدہ بادشاہ علی اصغر دا پڑھا تے آدھا بھئی علی بھاویں ایک دن دا ہوئے تے تاویں علی ہے, تے علی بھاویں کئی سال دا ہوئے تے تاویں علی ہے. اگر ہون اجازت ہوئے تو میں شہزادہ علی اصغر دا ایک قصیدہ پڑھ دینا. 10 محرم میدان کربلا ایک ربائی اور پڑھ دے. حسین علیہ السلام پتر نو ہتھاں تے چایا تے 9 لاکھ دے سامنے آئے تے انہاں آکھیا بھئی یہ 6 مہینے دا بچے یہ کر کی سکدا ہے. انہاں گل کیتی تے شہزادہ علی اصغر انہاں دی اکھ چک پا کے آدن غرور فوج سے تمگر کو توڑ سکتا ہوں. مرحبا مرحبا. یہ ہاتھ کسے دا محتاج نہ ہوئے, یہ ہاتھ کسے دا محتاج نہ ہوئے. حسین علیہ السلام دے ہتھاں تے شہزادہ علی اصغر. علی بھاویں ایک دن دووے میں پہلے آگیا سید تاویں علی ہے, علی بھاویں کئی سال دووے تاویں علی ہے. شبیر دے ہتھاں تے شہزادہ علی اصغر 9 لاکھ چوں کئی بندے آکھے انہاں کہا جی 6 مہینے دا بچہ ہے یہ کر کچھ نہیں سکدا. شبیر دا پتر دادے علی دے لہجے چ بول کے 9 لاکھ دی اکھ چک پا کے پیادہ غرور فوج سے تمگر کو توڑ سکتا ہوں, رخ فرات کا نگاہوں سے موڑ سکتا ہوں, علی کا لال ہوں موجز نمائیوں کی قسم میں آفتاب سے پانی نچوڑ سکتا. ہاتھ اچھاوے حیدری. بسم اللہ بسم اللہ جناب, بسم اللہ بابا, بسم اللہ بابا. اجازت ہوئے تو میں ان شہزادے دے قصیدہ پڑھا جناب. شریعت کا روشن ستارہ ہے اصغر, شریعت کا روشن ستارہ ہے اصغر, شریعت کا روشن ستارہ ہے اصغر, محمد کے پیاروں کو پیارا ہے اصغر. بسم اللہ جی, بسم اللہ جی, بسم اللہ جی, بسم اللہ جی. محمد کے پیاروں کو پیارا ہے اصغر, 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 محمد کے پیاروں کو پیارا ہے اصغر. جلین ولی کے مقدس صحن میں, جلین مقدس صحن میں سنو 9 رجب کو اتارا ہے سے. بسم اللہ بھائی, بسم اللہ بھائی. مہربانی سید, مہربانی سید, مہربانی سید, مہربانی سید. سنو حیدری کمر بھائی ایس قصیدے دا صدقہ تو ان اللہ حیاتیاں اللہ ماتمی پتر دے وے, اور جتنیاں جھولیاں سکدیاں پہین میرا اللہ انہوں ماتمی فرزان دے وے, اولاد نرینہ دے وے. میں قصیدہ یا جس وجہ تو شروع کیتا. سنو 9 رجب کو اتارا ہے اصغر, سنو 9 رجب کو اتارا ہے اصغر, سنو 9 رجب کو اتارا ہے اصغر, سنو 9 رجب کو اتارا ہے. بندیاں دن علی اصغر دا مقام کتنا ہے. میں منبر حسین تے سیدادہ کھڑ کے جہان نو ڈس رہے ہیں جو اس بادشاہ دی فضیلت کتنی بلند ہے. سنا ہے کہ نور نظر بانٹتا تیرا پاک جھولا پسر بانٹتا ہے. سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ. بڑی مہربانی. ذرا جھولیاں پھیلاؤ. انہاں کہ کون شہزادہ علی اصغر تے میں پیادہ. سنا ہے کہ نور نظر بانٹتا ہے تیرا پاک جھولا پسر بانٹتا ہے. سنا ہے کہ نور نظر بانٹتا ہے تیرا پاک جھولا
سربات کا ہے، اے شہنشاہ ہے یہ یقین تجھ سا سخی دیکھا نہیں، جہاں جس نے تجھ کو پکارا ہے پکارا ہے تو نے مقدر سوارا ہے۔ سبحان اللہ، بسم اللہ جناب۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ، تاڑیاں دے مجھے، تاڑا سایہ سلامت ہے۔ محمد حسین قمر جلال انہاں میں کتھا پیش کرنا چاہنا۔ بسم اللہ۔ نکے بچے مٹھیاں باندھ رکھ دے، سکے نبی کے دین کی حیات و ممات مٹھی میں، جیو پہ اور خدا کے بعد خدائی کی بات مٹھی میں۔ انہاں کا قمر نثار و ننے ننے ہاتھوں پہ ذرا سی انگلیاں ہیں پر ہے کائنات۔ سارے بولے آیا حیدری، زندگی ہوئے تواڈی دعا شامل ہوئے تو میں شعر ہن پڑھ داں۔ بابا جی ربائی پڑھ دیتی، یہ میرے واسطے اعزاز دی گل ہے بھائی، روز کھڑے ہو کے میرے حق وچ دعا کر دین، اللہ انہاں دا سایہ سلامت رکھے۔ حسنین شاہ جی میں 70 پڑھدا نہیں، میں دلاں تے لکھ داں، جتھے یاد آوے سید میرے حق کی دعا کرے آئے۔ دو لفظ نے، ایک لفظ ہے اصغر، اصغر دا مطلب ہے چھوٹا، ایک لفظ ہے اکبر، اکبر دا مطلب ہے بڑا۔ ہن تسی بولو اصغر دا کی مطلب ہے، اکبر دا کی مطلب ہے؟ بندے آدھے نے تو 6 مہینے دا بچہ ہی کربلا کر کچھ نہیں سکیا، پنڈ ملو میں ممبر تے کھڑا 6 محرم ہے، ہن بھی ماتمی نہ بولے تے کون بولے؟ میں ممبر حسین تے کھڑ کے میں پھر آکھ رہے ہیں اصغر دا مطلب ہے چھوٹا، اکبر دا مطلب ہے وڈا۔ انہاں کیا دسو حسین دے پتر کیتا کیا ہے؟ میں ممبر تے کھڑ کے اس بادشاہ نو مخاطب کر کے جہان نو ڈس کے پیادا تو بے شیر ہو کر بھی ایسے لڑا کہ جرت میں اکبر سے بھی بڑھ گیا۔ جیو ہاتھ جا بولو حیدر۔ نتیجہ بسم اللہ حیدری، بڑی مہربانی نتیجہ دے رہے ہیں۔ جہاں جس نے تجھ کو پکارا ہے اصغر، تو نے مقدر سنوارا ہے اصغر، سنو 9 رجب کو اتارا ہے اصغر، محمد کے پیاروں کو۔ بڑی مہربانی نتیجہ پہ دینا، تو بے شیر ہو کہے بھی ایسے لڑا ہے کہ جرت میں اکبر سے بھی بڑھ گیا ہے۔ شاہی تیری ہے کونین پہ، قبضہ تیرا ہے دارین پہ، قضا جیسے تیرا اشارہ ہے اصغر، اشارہ ہے اصغر، 9 لاکھ کو تو نے مارا ہے اصغر۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ یا علی۔ بس فضائل میرے حصے دا کافی، چونکہ دن روون دینے، اور فضائل اگر آج پڑھے آئے تو فقط مجلس دی تکمیل دکھاتے۔ ایک دعا کریے، او دے تسی ہائے بلند کرو تے میں ایک وینڈ کر۔ صبح شام رو کے یو ہو منگی کر مومنہ دعا، ہوڑ تشالا وسے گھر حسین دا۔ صبح شام رو کے یو ہو منگی کر مومنہ دعا، ہوڑ تشالا وسے گھر حسین دا۔ کرو بلند ہائے کرو نہ، توڑی ہائے تو نہیں، توڑی امین ہے بابا۔
मुदतां दे मारे होए देवे कोई जंदेरे लहार आओ मेरा बहरवा मौला बिस्मिल्लाह हाथ न बनो हाथ न बनो हाथ न बनो ए दुआ शाम शबीर दी रोल मोईदी दी कबर ते मंगी जितने ज़ाहिरो शाम दे तुसी हाय करे आए जेड़े नहीं गए इस वास्ते हाय करे आए अल्लाह तुन बड़ी जल्दी शाम विखावे आए अज़ादारां अखां नाल हो जावे को जिथे बह के अली दियां धियां टुरदियां रहियां अखा नालो बाजार वेखो जिते सजात बाकिर मावा नाल कह दो के टुरदे रहे मैं दुआ शुरू कर दी चूंकि आज मौजू ही मेरा ये आ शाम दी नगरी 2018 या 19 दी गल है गरीबा ला कब्रस्तान शबीर दी रोल मोईदी दी कबर ते झोली चाहिए ते दुआ केड़ी मंगी असगर भैन दे नाल आ बोले निके निके हथा नाल रसिया बिस्मिल्लाह हाय करो बाबा थोड़ी हाय नहीं थोड़ी अमीन है बाबा असगर भैन दे नाल बोले निके निके हथा नाल रसिया खोले लाड पे करन शाला दोवे तसे भैन ते भिरा हाय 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 फिर आखा बाबा फिर आखा असगर भैन दे नाल बोले निके निके हथा नाल रसिया खोले लाड पे करन दोवे तसे भैन ते भिरा बाबा नौकर हाथ न बनो असगर भैन दे नाल बोले निके निके हथा नाल रसिया लाड पे करन शाला दोवे तसे भैन ते भिरा मरहबा मरहबा मोल पा दिता जे हाय करके जी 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 असगर भैन दे नाल बोले निके निके हथा हाथ न पलाओ लाड पे करन शाला दोवे तसे भैन ते भिरा लाड पे करन शाला दोवे तसे भैन ते आदपियां होइयां हक बातल दियां ओ कई जंगा लगा जिथ मैदान बगादा ओ कीते कत्ल जवान जवाना ने शेवाए मोढ़े आखिरी सतर समझनी है आखिरी आदपिया जा पूछ ले कुल उलमावा तो ए कोई कानून नहीं आदा ओ होवे कातल 34 सालां दा मकतूल होवे छे जेंदी मां दी असगर मैं ताज राज के चाह बिस्मिल्लाह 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 सैयद इतनी हाय बुलंद करो भाई नाल गवाह बन जावे आदपिया जा पूछ ले कुल ओए उलमावा तो ए कोई कानून नहीं आदा ओ होवे कातल 34 सालां दा मकतूल होवे छे एक बंद होर पढ़ा जी अच्छा ये फिर आखा आदपिया जा पूछ ले कुल ओए उलमावा तो ए कोई कानून नहीं आदा ओ होवे कातल 34 सालां दा मकतूल होवे छे
ایک بند ہور سنو بزرگ دا اچھا ماتمی ازادارے آدھا اس تو وڈا مصائب کیڑا پڑ سے وطا کھوے قاتل چوتیاں سالان دا مقتول ہوئے چھے بزرگ دا کرین پڑھ دے آئے ہر مذہب دا قانون ایو تے دین دے جرم نو ویکھ سزائے او پر مسلمانہ وچ کربل دے قانون ڈتے بدے کرو سوال کیویں آدھا پیا کیتا قتل معصوم کوترے واری ایوں دی ماں تے بہن گواہے او پہلے تیر مرا وال قبر پٹی کیتا خنجر دے نالے زبا جی ہاتھ نہ بنو نوکران آدھا پیا کیتا قتل معصوم کترے واری اندی ماں تے بھیڑ گواہے اور پہلے تیر مارا وال قبر پٹی کیتا خنجر دے نال زبائے بس آج 6 محرم میں کچھ دنہ دا مہمان ہے زہرہ دا لال میں شہزادہ علی اصغر دی شہادت پڑھن لگا بزرگاں دین بھئی اگر کربلا دی جنگچ سینڈ رباب دی جوڑی نہ ہوندی اصغر تے معصومہ نہ ہوندے تے لوگ اس جنگ نو سیاسی جنگ آدھے عزاداروں تو اڈی ہائے نہیں نکلی ہو پڑھ دیان کہ بھین رسیاں پا کے تے بھران نوکے نیزہ تے چھتری شارہ چڑھا سے اے کربلا جنگ نہیں ہوئی کربلا ظلم ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کدی نہ رو سوائے اس غم دے کدی نہ رو اور امام سجاد روایت کر دن اے سنو جملہ واقعہ کربلا تو بعد جتنی دیر میری ماں رباب زندہ رہی ہے ایک گٹھڑی ہاں اللہ ہی رکھی ماں نو پتر بڑے پیارے ہوں میرا زدارو امام سجاد دن میں جدن ماں اس دنیا تو ٹوری ہے تو میں علیہ دیا قدمت ہاتھ رکھے میں کہ اماں ویکھیے تا صحیح اگر 6 محرم بھی شیعہ ہے نہ کرے تو کون کرے اس گٹھڑی چھے کیا قیامت آئی علیہ گٹھڑی کھولیے تو گٹھڑی چو علی اصغر دے جھولے دیاں سڑیاں لکڑیاں اور ایک پتر دا خون آلودہ چولا جنہوں ہاں اللہ کیا دیا یو میرا ہکڑی ترے واری کو سلالہ چڑھا میرا بحرم مولا ہے نازدارہ دی مکان قبول فرمانا کر 10 محرم طب کربلا شبیر زخمی باں سر تے رکھی حسین فرمایا حل من ناصرین ینصرنا کوئی ہے میری مدد کرنا لا گھر اولاد ہوئی تہائے کری شبیر دا پتر پینگے چو تڑپ کے زمین تے ڈھٹھا کونیاں دے بھار ٹر کے پیادہ ہے او بابا پتران دیا ہوندیاں پیو غریب نہیں سڑیں دے علی اصغر دی حالت پر دے داراں ویکھی روون دی آواز بلند ہو گئی جدہ بھینا دے روون دی آواز شبیر دے کنتے پہ اکبر بھول گیا قاسم بھول گیا انہوں محمد بھول گئے شبیر ہوتے ہیں جتے بھینا یا علی دہت نب کیا دن کیوں رونیاں ہو اجے تو حسین جیندہ ہے بی بی آدھی حسین تیرے اصغر رو آئے فرمیندن کتے میرا اصغر میری سین بھیرا دہت نب کیا اس خیمے چاہی جتے اصغر کونیاں دے بھار پیٹر دیان حسین پتر نو چاہیا این پتر نو ہاں اللہ کے پیادن اصغر تو بھی سن لے جو تیرا پیو غریب ہو گیا تھلے ہاتھ رکھ کیا دے بابا میرے میدان چلے چل بابا میں پانی ہونج منگ ساجے میں میری دادی زہرا حق منگیا عزاداروں ایتھے بزرگ ایک بند پڑھ دے آئے اگر میں سمجھا لیا تو میرے حصے دی مکان وادن کے جدو علی اصغر گال کی تھی شبیر پتر دے منہ تے جھکیا
حسین ارادہ کیتا میں 3 دہاڑیاں دے تسے دا منہ چما ایتھے او وین کر دیا شاہ تسے پتر دا منہ چمیا کل سجن شبیر نو بھول گئے او آئی یاد جوانی غازی دی دو اتھرو شاہ دے لول پہ پن ملو والے او اتھرو ڈھے پہ رخ اصغر تے رخسار معصوم دے دھول گئے علی اصغر سمجھیا پانی ہے دو میں لاب معصوم دے کھل گئے بسم اللہ او مکان دے ونا لے عزادارو بسم اللہ اس ویڑے نو روے نہ لے ہوں کدی کسے غم میں چنہ روو عزاداروں حسین حقل لیتی ہے رباب جی سردار فرمایا تیرا پتر میرے نال میدان اچ پانی پیون جا رہے پتر دی تیاری کر قدمہ تے ہتھ رکھس ایک عالیہ دیا قدمہ تے ایک شبیر دیا قدمہ تے مولا ایک منت کراں حسین آدن حکم کر آدھیے جے ہو سکتے تے ایک لادہ بہن بھیرا میرا خیمہ خالی کر سکتے ہو مولا میں تن پتر دی تیاری کر دے ہوں شبیر تے علیہ خیمے چو نکلے میری سہن اصغر نو چایا تبرکات علی صندوق کھولیا ایک چھوٹے جے رومال نال کمر بدی خشک والا چکنگی کیتی 2 چھوٹیاں تلواراں لٹکائیاں اور پتہ امراؤل کیستی دھی کی آکھے پتر دا منہ چمکیا دی اصغر ماں نو سرخرو کرے اصغر تیر آیا تو خود جھلے اصغر تیر تیرے پیو نو لگا تا ہر کوئی اکسی ہے تیرے ماں دی دل دی تاثیر ہے 6 مہینے دا پتر تڑپے آئے تے تڑپ کے پیادے اممہ ایک واری میدان اچھ جاون تا دے لوگ اکبر و قاسم نو بھولنا نہ گئے مرحبا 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 کرو ہائے بلند کرو اے نہ دینا چی رونا ہے سارا سال تے انتظار کر دیو اے نہ دینا دا پھر شرما کے نہ روئے کرو چلو ایک جملہ میں اور پڑھ دینا قبلہ توڑے تو دعا لے رہے ہیں ہے ایتھے شہزادہ علی اصغر بسم اللہ سائیں بابا جی کی جملہ آکھ رہے ہیں رو رہے ہیں آدھن کے جدوں بھی ماوا کنگی کر دیا نہ پہلے پتر دا منہ دھوئے دیا رباب کولتا اتنا پانی بھی کوئی نہیں بھائی اصغر دیتا سمجھا سکے مرحبا مرحبا لو جملہ سنو این شہزادہ علی اصغر نو رکھیا ہتھا تے ایک ہاتھ سکینہ دا ہاتھ لیا اے وفائے سین رباب دی شبیر اور علیہ دے سامنے آکے آخر تک میں نے ویکھ رہے ہوتا ہائے کرے آئے اصغر رکھیا حسین دے ہتھا تے سکینہ دا ہاتھ دیتا زینب دے ہاتھے تے آدھیے لو جوے خالی جھولی آئیاس کوئی تا ہے جڑا سمجھ کے ہائے کر رہے ہو سی عزادارو کوئی تا ہے جڑا اس سینڈ دی وفات ہائے کر رہے ہو سی لو کرا سید اللہ توڑا ماتم قبول فرماوے لو جوے خالی جھولی آئیاس انج خالی جھولی ولی وینیاں ہے انج کر کے شہزادہ علی اصغر نو حسین چایا پتر نو ہان اللہ آیا اور انجی چایا جی میں کاری قرآن نو چاہن دے کچھ قدم ٹرنا اے گال پردیچ میریاں ماما بھیڑا واسطے تے شبیر آدن میرے کانتے نا رباب دے روون دی آواز پہ حسین آدن میں پوچھے مڑ کے ویکھیا تے مٹیاں تے بے کے نا اے انج ہاتھ زمین تے مار دے رباب آکھے تا اصغر واپس کر دے ماں آدھیے نا پتر بطول دا میرا لکھ اصغر ہوئے میں تیرے حسین دی جتی تو وار دے ماں تے پھر رنی کیوں ہیں مولا میں ماں ہاں ایک منت کر سکتے ہو میں اشارہ کر لگا بھئی ہائے کرے جنہ دے گھر چھوٹی اولاد ہے فرمایا رباب تو حکم کر آدھیے مولا تو سا اصغر نو چاہیا ہے انج اگر میری منت منو تے ہے اصغر نو انج چاہیا حسین آدن کیوں مولا جتنی دیر تئی تو میدان جاسے میں خیمے دا لڑ ہٹا کے اصغر دا چہرہ وے میرا بہر و مولا اینا زاداران دی مکان قبول فرما شبیر اصغر نو چایا حسین میدان چاہ گئے حسین حکل لیتی ہے او ظالماؤ میرا 3 دہاڑیاں دا تسا پتر ہے اشتغاثہ بلند کیتا ایک کمینہ ہسیا ہو سکیا حسین پانی آپ پینے ہی بہانہ پتر دا کر دیں کروالا دے میدان اچھ کوئی سوچ نہیں سکتا جو 6 مہینے دا شہزادہ انج بول سی ایک کمینہ کیا حسین تیرا پتر آپ منگے تو پانی دینے ہیں شبیر پتر دو ڈٹھا ہائے کرے آئے اصغر منگ دیں پیو دے پاسے وے کیا دے بھیراواں دے قاتلہ تو منگن تا بڑا اوکھا ہے
تے بابا تیرا حکم ہے تو میں منگدا حسین اصغر نو گرم ریت تے سمایا اصغر خشک لبن چو خشک زبان دا تیر چلایا او مسلمانو میں ترے دہاڑیاں دا تساں اج گل نہیں مکی تو ماں خیمے تے جھڑ کے آدھیے او میں صدقے او میرا بولیاں نہ بولن والا بچڑا آدھے ایک گھٹ پانی دا دیو آواز زیادہ کرو جی میں وینڈ کرا ایک گھٹ پانی دا دیو مطلب میری جان بچ پوے اتنا درد ہے اصغر دے لہجے جو ظالم کنڈ کر کے رومن لگ پہ اور ایک بے دا موڈا ہلا کے آدھے اس بچے دا کیڑا قصور ہے اے تجھے بولی بھی نہیں بول سکتا جدوں پسرے ساتھ ویکھیا جو میری فوج اچ بغاوت ہو گئی ہرمل دے موڈے تے ہاتھ رکھیا سادہ ایک تا کلام الحسین جلدی کر شبیر دی کلام نو قطع کر ہرمل اٹھیا تیر کمان اچ رکھیا ہے انج گوڈی لائی تیر نو چھک دیتی ہاتھ کمیاں تے تیر ڈھے پیا پھر تیر نو چھک دیتی پھر ہاتھ کمیاں تے تیر ڈھٹا پسرے سادہ دے تو بڑا وڈا تیر انداز آویں آج تیر کیوں نہ ماردا آدھ اگر اے گل پوچھنی ہے تو میرے قریب آدھے او خیمہ ویکھ جدہ میں تیر نو چھک دینا ایک بی بی ہے جندہ ہاتھ پاسے تے او جڑی ہاتھ پاسے تو چاہ کے آدھی ہے نہ مارو میرا 6 مہینے آدھا یا حسین آدھے تیر مار شبیر دے حتہ تے شہزادہ علی اصغر ہے ہرمل او تیر کمان اچ رکھے جیڑا جنگلہ حیوانہ تے چلایا جانا آگا نسیم عباس حزوی دے درجات بلند ہوئے وہ آدھین کے تیر دا وزن اتنا ہائے انجی اصغر تے رکھ چھوڑیا تے شبیر دے پتر دے ساہ مک جاوینا عزداروں اس تیر چلایا ماں خیمے دے بوئے تے جڑا بندہ جان دے نے مراول کیستی دھی آئی اور داجچ میری سینڈو تیر کمان پہ ہو دیتا تیر انداز پہ ہو دی تھی آئی میری سینڈ خیمے دے پردے دے اندروں میں وین کرن لگا اے دو ہرمل تیر نو چھک دیتی او دو ماں دا وین آیا اصغر ہوشیار اس ظالم دا نشانہ تو نے تیرا بابا حسین ہے اوے پنڈ ملو والے کتنی ہائے کر سکتا ہے ہرمل تیر چھڑیا اصغر اچھل کے گردن اگے کی تیر اتنا وزنی ہاں اصغر دا گل چیر کے شبیر دے بازو چلک گئے بزرگ پڑھ دیا ہے اگر حسین دی باں نہ ہویا جن تیر ونیا ادائی صغیر اے ہون ہائے بلند ہو گئی عزاداران دی انشاءاللہ کس سے غم میں چلا رہو وہ جڑے ہائے کر کے رو رہے وہ عزادارو جڑے شبیر دے پتر دے قتل تے میں توڑے تے سوال کردہ میں نے دسو 6 مہینے دے بچے دا گلہ کتنا سارا ہوندے بول کے دسو جنہ دے گھر جھولیاں لے ہیں اور 6 مہینے دا بچہ پانی کتنا پین دے ماں اینج کپ یا گلاس اچھ 2 انگلہ ڈبو کے اٹھے ہوٹھا تلاوے تے ہو دی پیاس بھول جان دیئے عزادارو شبیر ڈٹھا علی اصغر نو تیر لگ گیا حسین بسم اللہ پڑھ کے اپنا بازو اصغر دے گل تو جدا کیتا آسمان دے پاس سے ویک کیا دے لے میرے اللہ ہون تیرا دین بچ گیا پتر نو ریت تے رکھیا ہون ویکھو بھئی شہزادہ علی اصغر دا گل وچ 3 پھلا تیر جرت ویکھو رباب دے پتر دی حسین ارادہ کیتا میں پتر دے گل چو تیر کڈا ایتھے شبیر بازو کیتا تے اصغر دے لب ہلے حسین آدن میں کن لائے تے ہولے ہولے پہ آدھئی بابا پتر تے کہ منت لاوی حسین آدن حکم کر آدھے بابا جدہ خیمے وچ جاوے نا اپنی باندہ زخم میری ماں نو نہ وکھا ہائے جڑا جی ہائے نہیں کر سکیا پھر پتہ نہیں کدر ہائے کر سی فرمایا بابا اے زخم میری ماں نو نہ وکھاویں شبیر انہا للہ پڑھ کے ہے اصغر دے تیر اچھ ہاتھ پایا اصغر موت دی ہچکی لئی شبیر انہا للہ پڑھ کے تیر کڑیا اصغر دیاں کھا بند ہوئیاں انہا للہ و انہا علیہ راجعون شبیر این پتر نو ہاتھ رکھیا آباد دامن اصغر تے دیتا 7 قدم خیمے والے پاسے ٹر دے 7 قدم شبیر پچھے ٹر دے پہلا وین جس تے بی بی دی مورے ناد علی پڑھ کے حسین خیمے دے بوئے تے آیا ہاتھ متھے تے رکھیا در باب میں تیرا شکریہ ادا کرن آیا پیر نپ کے آدھیو مولا شکریہ ادا کرنی تحلی دیاں دھیاں دکار مولا میں تیری کنیزاں فرمایا رباب نہیں جاندہ میں ویاں جھولیاں لے پتر دین ماما نو بڑے اوکھے ہوندین سیدہ دے ہون کام دوئن تے دووے بڑے اوکھے وین کریے جی دسو مولا
شبیرہ دن ایک کام میں پتر دی لاش چاڑی، دوجا کام میں پتر دی قبر بڑھاڑی۔ میری سینہ دیے حسین سارے دن دے تھکے ہوئے ہو، تسی اصغر نو چائی رکھو، تلوار میرے ہاتھ چ دیو۔ ہائے نہیں تسی سمجھے نہیں، میں پتر دی قبر بناوا، ہلے اللہ دارا شکو رباب پچھو شبیر سیدہ در رباب پتر دی قبر نہ بناوی۔ آدھیے کیوں مولا سیدہ در رباب ہونا لیا نسلائیں جنا کھانے ایڈا غریبا، ماما تو پترہ دیا قبرہ بڑھویں در۔ آخر تک ہائے بھی بلند کرو، سارتے ماتم دا ہاتھ رکھو، سیدہ دے رباب تو پتر نو چاہ تلوار میرے ہاتھ چھ دے، اشارہ کردہ یقیناً تیری ہائے نکل جاسی۔ میں تو آٹے تے سوال کردہ، اللہ نہ کرے کسے ماں یا بہن دا چھوٹا بچہ ہو دے تو جدا ہو جاوے، پھر 2 4 5 گھنٹے بعد سیدہ دا جدہ واپس مل دے، اماں کنج چین دیئے، انج نہیں چیندی نہ انج چیندی ہے، اور جدوں ہی بچہ ماں نو ملے میں نے ویکھی جے ماتم کرنی، اور ماں پتر نو انج چیندی ہے۔ پھر ملو آلیا قرآن لیا میں سر تے رکھ دینا، جدہ رباب اصغر نو چاہے اصغر دی گردن انج لہ گئی ہے، منہ تے منہ رکھ کے آدھی ہے معاف کرے اور تیرے کھیڈن۔ سارتے ماتم دا ہاتھ رکھو، سارتے ماتم دا ہاتھ رکھو، اگو حسین پچھو رباب رنیے تے شبیر پہ آدھیں، رباب تو کوف بے گانی ہے، ذرا پتر نو رو چھال کے، اور نہیں ماما دے دیا، پترہ دے وہ آیت زخمانو وال آئے ہی نہیں جنا ہائے نہ کرے، زمین تے جھان کے پیا دیئے تو سابانی ہواب، شریعت دے نہیں جرات جو میں سمجھاوا نہیں، پیو دفنے دے آپ پترانو نہیں لاش ہے۔ بس کر دے یہ پڑھئے مصائب، چاہو ہلکے دے ماتمی ہاتھ تمہندی ہو اجازت، ایک خیمے دے پچھلے پاس سے آگئے، جڑا اجے توڑی ہائے نہیں کر سکیا، ہون شبیر پتر دی قبر پیا بڑھائیں دے، ایک بزرگان دی 70 پڑھا لگا، وہ آدھے اجے شبیر قبر بڑھاونی شروع نہیں کی تھی، جبریل سر تو ملکوتی تاج لہائے، آدھے اللہ کیا ہے ہوا حسین، اور جنہوں نانا مہرتے چہندہا، اللہ من دے اجازت میں شبیر نو پتر دی قبر بنا دیوا، بزرگا دین جبریل غازی دیاں شکلہ بنائیاں، کربلا دے میدان چایا، پیرا تے ہاتھ رکھیا دے پچھے ہو، نوکران دیا ہوندیا سردار قبرہ نہیں بنائیں دے، سیدہ دے جبریل جتنا جلدی ہوئے ٹبے کربلا چھوڑ، آدھے کیوں مولا سیدہ دے متا غازی سمجھ کے زینب باہرہ، مرحبا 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 والی دیاں دھیاں راضی ہونی، سیدہ دے جبریل میں بھلن علی ماں دا پتر نہیں، ڈور گیا جبریل، شبیر پتر دی قبر بنائی، ہون واری آئی پتر نو دفناون دی، رباب حسین دے ہتھا، سیدہ آمن دے ہمت ہتھا تے اصغر رکھیا، شبیر اصغر نو کربلا دی ریت رکھیا، بزرگا دیاں ریت گرم آئی، اصغر دا جسم نرم ازادارہ ماں وحدی پہ آئی، مٹی پاونی شروع کی تھی، پیرا تک ریت آئی ماں وحدی رہی، سیدہ زانوہ تک ریت آئی ماں وحدی رہی، شکم تک ریت آئی ماں وحدی رہی ہے، سینے تک ریت آئی ماں وحدی رہی ہے، ازادارہ جلد سے اصغر دا چہرہ بچ گیا، اور ماں کن کر گئی آدھی حسین تو جان تیرا اصغر جا، اوکھا مصائبے میں نے آنکھوں تو میں کمر بھائی بس کر دینا، اللہ پتر دے وے اس شہزادے دا صدقہ، آنکھوں تو میں بس کر دینا، آنکھوں تو میں ایک وین کر دا، بڑھ گئی قبر سوکھی نہیں بنی،
چڑھ پیا یاراں دا ڈی ہن میں تواڈے تے سوال کردا شبیر جو دفنایا ہا مسلمانہ دفن رہن دتا یا کوئی نہ سارے میں نے دسو رہن دتا ہا یا کوئی نہ چڑھ پیا یاراں دا ڈی اینا سر سانگا تے چاڑن ایک کمینہ دے مارے 72 آئے سارے 71 کیوں انہیں ایک آدھے میں ویکھیا کالنی گرے شبیر خیمے دے پچھلے پاسے ایک پتر دی قبر بنائی آدھے پھر اس رو لبھو آدھے انہیں نہیں لبنا 40 گھوڑے سوار مگاؤ اونا دیا ہتھا 40 نیزے دے وہ نیزے زمین چمارو جتھے حسین دا پتر ہویا برآمد ہوئے سی پین ملو والے امین ممبر دی قسمے ادو 40 گھوڑے سوار ٹریا ادو سکینہ سر دے قرآن رکھیا آدھیے میرے اللہ میرا نکاح بھرا اینا نیزے زمین چمارے زمین چ نہیں رباب دے جگر چ لگے ایک کمینے دا نیزہ بھاری ہویا اے دا حق بندہ اے گھوڑے تو لویا اے ریت ہٹاویا من ویک اس نیزے دی چوج دیتی ہے علی اصغر نو کے نیزہ تے آیا ہے تے ماں پیا دیئے پیا تارا فجر دا چڑھ سی اصغر پہ مرغ بلے سن بولی معمول مطابق بس کر دئیے یا کریے ایک وین جڑا وین میں صرف محرم اچ کردہ جڑا آگے تو رہائے نہیں کر سکیا ایک واری ہاتھی زیارت کراوے چاہو ماتمی تا ہاتھی زیارت کراؤ تو سارے جان دیو اینا اصغر دا سر سانگ تے سوار کیتا کوئی طریقے یا سانگ زمین تے رکھ کے سر پھسایا ویندے یا سر زمین تے رکھ کے سانگ ماری ویندی ہے اور پھر ملو علیا ماں پہ ویدی آئی سوال کر ہویا کیا ایسا ہاتھ دے نال مروڑ کے گردن کی تایس غرنا اپا مال ماں جان پہ آئی نوحہ پڑھ دے ماں اصغر دا سار نوکے نے دیتے ایتے ماں پہ یادی آجا ویلہ لے اسے گئے سار دا ماتا جھولا تیرا جھولاوا کیوں رس گیا ہے ماں تو یا لال واری جاوا سارتے ماتم نہ ہاتھ رکھو میرے سینڈ پتر دلاش زمین تے ڈٹھئے تے وین کر کے پیا دیئے تو میرا نازی او ڈہڈی گرم زہائے سارتے ماتم نہ ہاتھ رکھو ماتمی دی گرم زمین او یا لال جھولی پاک جھولی پاک او والا دی تھا بڑا اچھا پھر آدھا سید آدھا کدی کسے مویا نو ماریا ہے تے روح کے پہ یادیے